حضرت عمر پاک کھڑے آواز دیو جی عمر پاک کھڑے ہو سونیا ماں پیو 24 گھنٹے گھر چ ہوندا ہے تے لج پالا جے کوئی 24 گھنٹے تے 1000 واری 100 واری دیکھے دایا 1000 اچھی عمر دا ثواب میرے کریم آقا فرمایا عمر اودی عطا تے تعجب نہ کر فرمایا او اللہ بڑیا شانہ والا ہے جیڑا 100 واری دیکھے گا اللہ 100 ہے تو میرے دا ثواب عطا فرمائے سبحان اللہ تو میرے دا ثواب 1000 ہے تو میرے دا ثواب میرے کریم آقا فرماندے تے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلاموں حضور دا غلام حضور دی بارگاہ چ حاضر ہویا عرض کردا ہے پاک ایسی کسوٹی ہے کوئی ایسی دلیل ہے توجہ کرنا بھائیو کہ آقا پتہ چل جائے اس بندے تے رب راضی ہے اس بندے تے خدا راضی ہے میرے کریم آقا فرمایا ہے سونیا کیڑا فرمایا پتہ کرو ادا ماں پیو راضی ہے نہیں سمجھ پتہ کرو ماں پیو راضی ہے فرمایا جے ماں پیو راضی ہے تے اچھا والا حضور یعنی رب دی رضا ماں باپ دی رضا دے اندر ہے اگر ماں پیو راضی ہے تے اچھا والا خدا راضی ہے اگر ماں پیو ناراض ہے تے رب رسول ناراض ہے کعبے بھی چلے جائیے نا کعبے بھی نبی پاک علیہ السلام دے غلاموں اوتھے بھی رب راضی نہیں ہوندا جے ماں پیو راضی نہیں تے جے چاہے رب راضی ہوے تے ماں پیو نو راضی کر نبی پاک علیہ السلام دے غلاماں جے ماں پیو راضی ہوے نا تے ماں پیو دی سیوا کردی ہوئے کریم آقا علیہ السلام نے نا اج بیت اللہ شریف نو ویکھیا حضور نے اج کعبے نو ویکھیا فرمایا کعبے تیری بڑی شان ہے کعبے تیری بڑی عظمت ہے کعبے نو ویکھنا بھی عبادت ہے ماں پیو دا چہرہ ویکھنا بھی عبادت ہے چہرہ ویکھنا بھی عبادت ہے ماں پیو دا چہرہ ویکھنا بھی عبادت ہے ان توجہ کرے جے نبی پاک علیہ السلام دے غلاموں کریم آقا علیہ السلام جدو معراج دی راتی ایک ادی گل ماں دی کر کے تے میں باپ دی عظمت دسنا چاہنا حضور نا اج قدم رکھیا جنت دے اندر معراج دی راتی تے نبی پاک نے قرآن سنا دی آواز سنی جنت دے اندر میرے کریم آقا فرمایا جبریل جی سونا فرمایا جنت قرآن کون پہ پڑھدا ہے عرض کیتی لج پالا ماذا دے قادر والیا حامد دے کللا والیا جنت قرآن کو نہیں پہ پڑھدا میرے نبی فرمایا جبریل میں تیرا رسول دے نبی ہاں جنت قرآن پڑھیا جا رہا ہے میں آواز سنائی جا رہی ہے کریم آقا دا غلام جبریل عرض کردا لج پالا ماذا دے قادر والیا جنت قرآن نہیں پڑھیا جا رہا اے مکے دی گلیاں دے اندر تہاڈا غلام حارثہ بن نعمان پڑھدا پیا تے آواز جنت جا رہی ہے سبحان اللہ مکے دی گلیاں وچ قرآن حارثہ بن نعمان پہ پڑھدا ہے آواز ستا سمانے تو پاس جنت جاری سدرت دے قریب حضور معراج تو واپس آئے صحابہ نو اکٹھا کیتا میرے کریم آقا فرمایا صحابہ میرا حاصل شان دا مالک ہے کہ قرآن زمین تے پڑھے آواز جنت المریض آئے آقا دے غلامہ پوچھیا یا رسول اللہ یہ عمل کیڑا کردا ہے قرآن ایتھے پڑھے تے وہاں جنت جائے اپنی ان کے گانا ذمہ دار ہے وہ کھانا کم بنانا نہیں توجہ کرنا میرے کریم آقا دے غلامہ پوچھیا حادثہ سونیا یہ حادثہ کیڑا عمل کردا ہے قرآن زمین تے پڑھے تے آسمان تو بعد جنت جا جائے میرے نبی فرمایا غلامو حادثہ اپنے ماں پیو دا بڑا تابعدار ہے اپنے ماں پیو دا بڑا تابعدار یہ ماں پیو دا تابعدار ہو ایتھے پڑھے آواز میرے بھائیوں جنت چ جاوے ہیں ان توجہ کریا جے کریم آقا علیہ السلام دے غلاموں پورا قرآن پڑھ کے دیکھو ماں دی بڑی شان علامہ صاحب بیان کر دے ہون گے تساں کیسٹ نعت خانہ کو بھی سنیا ماں دے پیراں تھلے جنت ہے ماں دے پیراں تھلے جنت ہے میں ہاتھ جوڑ کر کراں گا حضور دا فرمان سچا ہے کوئی انکاری نہیں حضور فرمایا ماں دے پیراں تھلے جنت ہے ایمانداری نہ دسیا جی کیا باپ کا کوئی مقام نہیں کیا پیو کوئی شے نہیں جس نبی نے اس کا اعلان کیتا ہے تیری جنت تیرے ماں دے پیراں تھلے میں اسے نبی فرمایا تیری جنت ماں دے پیراں تھلے ہے پر اس جنت کا مین دروازہ تیرا باپ ہے سبحان اللہ یہ جنی اچھی کہو سبحان اللہ جنت کا مین دروازہ تیرا باپ ہے مین دروازہ ایک کمرے دے اندر داخل ہونا میں تو دروازے دے نہیں داخل ہویا جاتا ہے اس کمرے میں دروازہ لگا نماز جنت کی کنجی ہے تے کنجی تالے میں لگ دیا تے تالا دروازے میں لگ دے تے جس جنت دی کنجی تے جنت جانا چاہنے وہ جیڑی ماں دے پیراں تھلے جنت سے جانے نا اس جنت دا دروازہ تیرا پیو میں سبحان اللہ جے جنت سے جانا چاہنے تے باپ نو راضی کر میرے آقا دا فرمان ہے تیرا باپ جنت دا دروازہ ہے مین دروازہ چھوٹا دروازہ نہیں مین دروازہ ایک جملہ دے لگا ہو مسلمان بھائیوں بزرگوں دعا لین واسطے پورا قرآن پڑھو علماء بیٹھے ہوئے بکرا دے ویڈیو بکرا نہیں دے گی توجہ کرنا پورا قرآن پڑھو کس سے مقام پہ اپنے ماں دی قسم نہیں پڑھ کے دیکھ لو پورے قرآن دے اندر اپنے ماں دی قسم نہیں اٹھائی باپ دی رب نے قسم چکی دی